یہ بھی اپنی جد پاک امام حسین دی زیارت کرن واسطے تشریف گھندا ہے. کربلا دے قریب انہاں کو شہید کر دیتا ہے. علی اکبر کو سجوں سمائی پیا ہے. اپنے بے زبان بچڑے کو سینے تے سنایا. میں لگ دفعہ اکبر خیام گاہ پاسے جاؤ نا تو رستے دوتے قبر آندی شیخ مہدی مازندرانی معالی سبتین. ویسے بہت سنے کتابیں نہیں ندیاں. معالی سبتین مصائب دی بڑی مشہور کتاب ہے. پاکستان کے اندر ترجمہ بھی ہو چکا ہے. 54 سال 5 تے 4 54 سال امام حسین علیہ السلام دی ذریعے تے آقائے مہدی مازندرانی نے صبح دی نماز تو بعد بلا معاوضہ مجلس حسین پڑھی. جدہ بزرگ ذاکرین اکٹھے تشریف گھنائے ہن. میرے چاچا مرحوم کلو صاحب، امیر حسین بھٹی صاحب اس لئے زندہ ہن. ملاقات ہوئی، روایات کے متعلق گلاں ہوئیاں. لوگاں مجبور کیتا آقا مہدی نو کہ اج سانو علی اکبر دا مسائل سنا. شیخ مہدی نے معذرت کی تھی مگر ظاہرین دے اصرار تے مولا علی اکبر دا اس مسائل پڑھا. اتنا گریا ہویا معلوم ہودا ذریعے حسین ایریاں تک ہل دی پئی. سارا دن درس و تدریس وچ مشغول رہا. مغربین دی نماز پڑھی، رات نو ستا. عالم خواب نہیں. ادھی رات والے دروازے تے دکل باب ہویا. دروازے دے اندروں آ کے آدھے کون؟ آواز آدھے حسین دی ماں. میں حسین دی ماں. لرز گیا جسم اس دا آدھے بی بی میں گناہگار خطاکار نوکر دے دروازے تے کیوں آئی. بی بی نے فرمایا میرے پتر حسین دی ذریعے تے صبح دی نماز تو بعد ان دے سونے پتر دی شہادت تائیں پڑھی ہے. بی بی پڑھی تا میں ہے. بی بی آدھیے آئندہ نہ پڑھیں. بی بی میں غلط پڑھی ہے؟ نہیں پڑھی تا صحیح. تے بی بی روکن کیوں آئے؟ رو کے سین نے آکھا مہدی جلے تو علی اکبر دی شہادت شروع کی تھی ہے اس لئے میں میرا بابا میرا شوہر حسن میرا پتر حسن میرا شوہر علی اسا حسین نو ملن آئے ہوئے آسا. تے تائیں پڑھئے نا شہادت تے رنہ میرا حسین. نانے پانی دی تینس پیتا، باپے دی تینس پیتا، پھرا حسن دی تینس پیتا. میں پانی دی تینس پیتا رو کیا داما میں کہیں میں پانی پیوں میرا اکبر تسا مارے.
میرا اکبر بسم اللہ روکا نہیں مگر تھوڑا فرمایا نے علی اکبر دا ذکر تھوڑا کرو. ایک ظالم نے میدان کربلا دیکھا ہے نا حضرت علی اکبر دے جھڑنے والے. ایک ظالم نے حضرت علی اکبر نو آکے آکھے تسی جنگ ودے کریں دے ہو. دشمنہ دیا فوجاں خیام دے نڑے پہنچ گئی ہیں. شبیہ نبی خیام دو ڈٹھا ہے. ایک ظالم نے نیزہ مارا ہے. ہوئے زوار تے ہے نہ کرے. اچھا میں سید دی من کے ایک دفعہ سارے آنکھوں ہے اکبر. ایڈا زور دا نیزہ لگا ہے. پاگ ایک پاسے جھڑی ہے تلوار بے پاسے جھڑی ہے. عقاب دی زین تو لاندے خیام دو منہ کر کے آدھے بابا سونے پتر دا سلام ہے. حضرت امام حسین علیہ السلام بیٹھے ہیں مسجد صاحب الزمان کو. دیکھا ہو ظاہرین دیکھا ہے. علی اکبر دور جھڑا ہے. امام علیہ السلام بہت دور آن. جلے اکبر سلام کیتا ہے میرا امام تلیاں ٹیک کے اٹھا ہے. پہلا وین حسین دے منہ جو نکلے بنیا علت دنیا بعد کلافا. اکبر میں نو نظر کوئی شے نہیں ہے. اکبر میرے اکھاں دے اگوں دھواں دھار ہو گیا ہے. اکبر تیرے بعد میرے واسطے دنیا تے خاک رہ گئی. سو ایک روایت بڑی تسی سنی ہے ملک وچ میں تقریباً سب تو پہلے پڑھی پھر بھی پڑھی دی رہی ہے کہ امام حسین علیہ السلام اکبر دی لاش تے زانو بزانو ہتھاں تے زانو دے باری میں ٹر کے آئے جی میں بچہ زمین تے ٹر گئے. کربلا محلے زندگی دا پتہ کوئی نہیں. آج ایک بئی روایت پڑھنا چاہ. امام حسین علیہ السلام مسجد صاحب الزمان کو لٹھے کہ خیام قریبن اکبر دے جھڑن لی جگہ دور ہے. سدھا میرا امام لیلا دے خیمے چاہے ذمہ داری نہ. لیلا ریت بہ کے روندی بیٹھی آئی تے امام حسین علیہ السلام دے پیران دی آٹھ سن کے اٹھی ہے. مولا تساں کیڑا ظاہر ہو سی جے منہ چو ہے نہ نکل. امام حسین دا منہ دیکھ کے آدھیے آقا بطول دا پتر اگے بھی خیمے وچ آندے رہے ہو مگر تھوڑی حالت ہی میں نہیں. امام آدھے ہن میری حالت کیویں ہے؟ بی بی آدھی تھوڑے چہرے تے موت دی زردی ہے. میرے چہرے تے موت دی زردی ہے. میرا امام رو کے آدھے میرے چہرے تے موت دی زردی نہ ہوئے میرا اکبر زین تو لہ گیا. بڑا دکھا جملہ شروع کر کھڑا ناراض نہ ہوا ہے. میرا امام آدھے میں لیلا تیرے کولو سوالی بن گیا تیرے غربت تو صدقے ہو میں کو خالی نہ بنانے. بی بی آدھے حکم کرو. امام حسین فرمائیں میرے نانے دا فرمان ہے
اولاد تے کوئی تکلیف مصیبت آوے تے پیو ماں دعا چ منگے اولاد دی تکلیف دور ہوئیں دیئے. یہ کچھ سمجھ آ گئی ہے کرگن سی. میرا امام ٹھڈا صابر کہہ دے لیلا میرا اکبر بہت تکلیف ہے. میں لکھ جان قربان میں لکھ دفعہ میرا اکبر بہت تکلیف. ایک دفعہ سارے آنکھوں چا اکبر تیرے تکلیفاں تو جان قربان کر دے گی. لیلا دعا مانگ میرے اکبر دی تکلیف دور ہوئے. بی بی لیلا دی تسی پیو نالے امام ہو تسی دعا منگو. میرا امام آدھے میرے نانے دا دوسرا فرمان ہے کہ پیو دی نسبت ماں دی دعا جلدی قبول ہوندی ہے. ہون واجب بھائی جناب لیلا تے بی بی کمدے ہوئے ہاتھ خیمے حسین دے سامنے بلند کی تھی کہ بی بی آدھی یا سیدی و مولائی او میرا آقا او میرا اللہ یا رات یوسف علی یعقوب او یعقوب نبی کو یوسف ملاون والا میرے حسین نو اکبر جلدی ملا. اللہ محسن خان نو جلدی واپس گھناوے. 3-4 منٹ ہور پڑھ لما. آج کربلا دے وچ ساڈے قافلے دی آخری رات ہے. مولا دے دربار دعائے مولا ساکو بار بار زیارات گھنا. اساں صبح کربلا جیسی جنت نو چھوڑیں دے پہ ہیں. حضرت امام حسین علیہ السلام نو الوداع دے پہ ہیں. حضرت عباس نو الوداع دے پہ ہیں. مولا پھر لے آسی مولا پھر لے آسی. میں لگ دفعہ الوداع ماں دی دعا اولاد دے حق بہت قبول ہوتی ہے. بی بی لیلا دے یارا دا یوسف علی یعقوب او یعقوب نبی نو یوسف ملانا والا اللہ میرے حسین نو اکبر ملوا. کتاب دا نام ہے مقتل شہیدان. دعا منگا کے امام حسین باہر نکلن. اتھے تو تساں میں نے اجازت دیو نا بے آواز صاحب جیویں مقتل ہے پردہ نہ پاؤ. اجازت ہے نا سب دی. حضرت امام حسین علیہ السلام دعا منگا کے باہر نکلے. خیمے دے دروازے کو گھن کے علی اکبر دے جھڑن والی جگہ تک امام حسین علیہ السلام 80 مقام تے جھڑائی ہے وقت تھے. اچاروں دا ہے زہرا دا چن جھڑدا ہے تے وقت اٹھیندا وقت جھڑدا وقت اٹھیندا. کہیں ویلے رو کے آدھا اکبر بابا رولیندا ودے آوازاں دے جواب میں کو راہ نہیں لبدا. آوازاں دے بابا رولیندا ودے میرا سونا بجا. آوازاں دے بابا رولیندا
دا بچڑا آوازاں دے بابا بلند دے میرے نانے دی شکل دا بچڑا آوازاں دے بابا بلند دے میرا چپ کر کے دے بچڑا کائیں نٹھا ہوئے میرے اکبر کو مسجد اقصی تو لانا لہرا دل امت نہ ہے میرا دعا ایک دفعہ سارے ماتم کر کے آنکھوں ہے اکبر سارے ہاتھ مار کے آنکھوں ہے اکبر روان دی گل ہو رے ماتم دی گل ہو رے حسین دیا غیرت مند امام پتر دے قاتلاں کولوں پچھدا ودا ہے کہیں لکھا ہوئے میرے سونے کو مسجد اقصی تو لاندا لہرا جیوے امت لائے میرا دعا میں وچ دنیا دے مرکز ہے اولاد دیا درداں دا وین سنے میری غربت تے تسا رحم کرو میں کو اکبر نظر کہیں ڈٹھا ہوئے الہی ذکر پاک نو قبول فرما